لا الہ الا اللہ۔ کئی پتر نے پیاریاں ماواں دے، کئی پتر نے پیاریاں ماواں دے، کئی ویر نے پیڑاں پایاں دے، سب دے گئے داغ جدائیاں دے، پڑھو لا الہ الا اللہ یا محمد سرور صلی علی، پڑھو لا الہ الا اللہ۔ تے دنیا مسافر خانہ، کوئی ایک آوے ایک جاوے، پر کس دی کی مجال محمد، تے اتھے پکے ڈیرے لاوے، پڑھئے لا الہ الا اللہ یا محمد سرور صلی علی، پڑھو لا الا اللہ۔ پیغام لے کے چلے جاؤ، میاں صاحب فرماندے نے کہ سجا ہاتھ کھبے نو دھووے، تے کھبا سجا دھووے، تو بھی کسے دا ہو محمد، تے تیرا بھی کوئی ہووے، تے لیو یار حوالے رب دے، تے میلے چارے دناں دے، اس دن عید مبارک ہو سی، تے جس دن پھر ملائیں گے۔ اللہ کریم میرے